पुठवार वेब टीवी और अपना पुठवार साउंड सर्विस मिसा कसवाल जी साउंड ऑपरेटर तैमूर शायद परसालवी और साढ़े भाई चौधरी आसफ गुजर साहब हाल मकीम सऊदी अरब ओ पक्की नीत इस देश नू छोड़ सामे पक्की नीत इस देश नू छोड़ सामे بیمار دا نہیں جس چمن وچ خزایاں بیش رہندی اوہی اتھے آمدا مڑ موسم بہار دا نہیں उजड़ियों हासल मुराद हो जाए वरना जीण दारिया किसे कारदा नहीं دل نہیں لگتا زمرد چنگی او تو جا پانی ہن وافت پٹھوا توڑ چڑی وہ بے درد وہ بے درد کیسی سزا دے گئے
Thank you.
سب ننو سونا او کوئی جھوٹ تا نہیں مایا او جدو یار میرا او جدو یار میرا او جدو یار میرا میرے کول آیا شریکا وچ رولے پے گئے ہائے شریکا وچ رولے پے گئے وے اونے آکے وے اونے آکے تے گلے نال لایا شریکا وچ رولے پے گئے ہائے شریکا وچ رولے پے گئے وے جدو یار میرا او جدو یار میرا میرے کول آیا شریکا وچ رولے
ਕਰੇ